پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دی منمانی گرفتاریاں وچ بڑی حد تک بادھا ہویا ہے۔ بھارتی فوجیاں سن جموں دے پورے خطے وچ بڑے پیمانے دے اتے آپریشن شروع کر کے دایا ہے۔ گزرے کچھ دنوں وچ درجناں کشمیریاں کو گرفتار کیتا گیا ہے۔ اس تازہ گرفتاری دے وچکار بھارتی فوجیاں سن صرف ضلع ریاسی وچ 50 تھی زیادہ کشمیری نوجوانوں کو گرفتار کیتا ہے۔ ہزاراں کشمیری اس وقت کالے قوانین UAPA اور PSA دے تحت مختلف بندی خانیاں دے اندر بند ہیں۔ بھارت عام کشمیریوں کو گرفتار کرنے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا بے دریغ استعمال کر رہا ہے۔ مودی حکومت کشمیریوں دی غیر قانونی نظر بندی کو اور زیادہ لمبا کرنے دے واسطے UAPA اور PSA جیسے سخت قوانین دا استعمال جاری رکھا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ان گرفتاریاں دا مقصد آزادی تھی محبت کرنے والے کشمیریوں کو خوفزدہ کرنا ہے۔ منمانی گرفتاریاں کشمیریوں کو محکوم بنانے دے واسطے مودی حکومت دی مایوسی کو ظاہر کرتی ہیں۔ سیاسی طور دے اتے حوصلہ افزائی کیتی گئی گرفتاریاں دا مقصد ہی واضح طور دے اتے مقبوضہ جموں کشمیر وچ آزادی دی آواز کو دبانا ہے۔ بے گناہاں دی منمانی گرفتاریاں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی ریاستی دہشت گردی دا منہ بول دا ثبوت ہے۔ مودی حکومت تنازع کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے دے اتے تلی ہوئی ہے۔ بھارت کشمیریوں کو سزا دینے دے واسطے ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ آزادی دے جذبات کو دبانے دے واسطے بھارت تے ظالمانہ رویہ 5 اگست 2019 بعد آخری کنڈے تک پہنچ گیا ہے۔ کشمیری اپنے حق خود ارادیت دے واسطے ہر ایک قربانی دینے دے واسطے تیار ہے۔ بے گناہ کشمیریوں دے خلاف جاری کریک ڈاؤن دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ مودی حکومت کو ہزاراں کشمیریوں کو غیر قانونی طور دے اتے نظر بند کرنے دے اتے سزا ملنی چاہیے۔